حضرت آدم علیہ السلام دا بیٹا شیش دا بیٹا انوش دا بیٹا کنان دا بیٹا مہلائیل دا بیٹا یارب دا بیٹا ادریس دا بیٹا متوسر دا بیٹا لمق دا بیٹا نو دا بیٹا سام دا بیٹا الفقس دا بیٹا صالح دا بیٹا ہود دا بیٹا فلج دا بیٹا راوا دا بیٹا داتا دا بیٹا سرود دا بیٹا نوح دا بیٹا تانوخ دا بیٹا ابراہیم خلیل ابراہیم خلیل اللہ دا بیٹا اسماعیل ذبیح اللہ دا بیٹا قیدار دا بیٹا ارام دا بیٹا اوز دا بیٹا سلمان دا بیٹا ہمیشہ دا بیٹا ادو دا بیٹا ادران دا بیٹا معاد دا بیٹا نزار دا بیٹا مدر دا بیٹا الیاس دا بیٹا مدرکہ دا بیٹا خزیمہ دا بیٹا کنانا دا بیٹا نظر دا بیٹا مالک دا بیٹا فہر دا بیٹا لوئے دا بیٹا قاب دا بیٹا مرہ دا بیٹا کلاب دا بیٹا قصی دا بیٹا عبد مناف دا بیٹا ہاشم دا بیٹا عبد المطلب دا بیٹا ابو طالب دا بیٹا علی دا بیٹا حسین ابن علی سبحان اللہ رسول نالا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نالا بابا علی مل کے رسول نالا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی اجے بھی پوچھنا حسین کی حسین کو دے نبی چپنے سونا تیرا امام جلیا حسین پنجتنے تا پنجوہ جیے اجے بھی پوچھنا حسین کیے رسول لالا بابا علی اجے بھی پوچھنا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محمد نال با آواز بلند درود پاک پڑھئے الصلاۃ والسلام یا حسین ابن تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے سارے مل کے پڑھ لگو یا حسین ابن علی بولو تیرا زمانہ جیو زندہ باد و محبت نال یا حسین ابن علی تیرا زمان
یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربلا کو جانا ہے چھوڑ کر طیبہ تیرا کربلا کو جانا نسبت تیری قرآن سے ناطق قرآن ہے تو نسبت تیری قرآن سے ناطق قرآن ہے تو چڑھے کہ نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے چڑھے کہ نیزے پر تیرا بولو قرآن سنانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا حضرت میں حضرت اصغر کا وہ تیر کھانا حلق میں نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے نہر پر عباس کا بولو بازو کٹانا اور تیروں کی برسات میں سید نے چھوڑی نانواز آپ حضرت علامہ مولانا جناب محمد شاہد طاہری صاحب اگے تشریف لائے اور تیروں کی برسات میں سید نے چھوڑی نانواز زیر خنجر آپ کا پڑھنا تو گانا یاد ہے زیر خنجر آپ کا بولو پڑھنا تو گانا ایک مرتبہ سارے پڑھ لو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کرتے بات کربلا کو جانا
اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعام دار مدنی تاجدار محبوب پروردگار احمد مصطفیٰ حامہ بے کساں شفاء جود جدا حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ عقیدت پیش کرنے تو بعد گرامی قدر واجب التعظیم واجب التکریم معزز علماء کرام سامعین محترم دوستوں بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری خوش بختی ہے کہ اتنا خوبصورت علماء کرام دا گلدستہ جنہ دے اندر بیٹھ کے ادنا جا طالب علم آپ احباب دے سامنے اتنی کچھ جسارت کر رہا ہے کہ آپ دے سامنے کچھ بیان کرنے دا اللہ نے موقع عطا فرمایا ہے۔ دعا کریں گے کہ اللہ رب العالمین میری زبان سے کلمہ حق جاری فرمائے اور سنا کے اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، سٹیج زینت حضرت علامہ مولانا جناب قاری محمد شاہد صاحب طاہری زندہ شرف ہو تشریف فرمانے، شیر راہ والی جناب حضرت علامہ مولانا استاد الحفاظ قاری محمد سخاوت علی قادری صاحب آپ بھی تشریف لے کے آئے، خوش آمدید۔ حکم فرمایا جنہ دے حکم لبیک کہندے آیا آپ احباب دے پیارے پیارے چہرے دی اللہ نے زیارت دا موقع عطا فرمایا ہے۔ جناب جو کسی بھی تعارف دے محتاج نہیں، حضرت علامہ مولانا صاحبزادہ قاری محمد امجد رضا طاہری صاحب امام و خطیب جامع مسجد حاضہ آپ بھی تشریف فرمانے، فخر السادات سید احمد رضا شاہ صاحب کاظمی زندہ شرف ہو آپ بھی تشریف فرمانے۔ تسی سارے ہر لحاظ نال میرے تو علم دے اندر بھی معتبر ہو، شخصیت دے اندر بھی معتبر ہو۔ اللہ رب العالمین آپ نو عزتاں عطا فرمائے، آپ نو شانہ عطا فرمائے، اور علماء کرام دا اللہ رب العالمین یہ جو محبت ہے یہ پیارے رہندی دنیا تکرا اللہ شاد و آباد عطا فرمائے۔ سامعین محترم، اج دا ایک خوبصورت پروگرام سید الشہداء امام علی مقام امام حسین علیہ السلام آپ دی یاد دے اندر یہ 7واں پروگرام ہے۔ میرے تو قبل بھی علماء کرام نے بیانات فرمائے ہر روز سلسلے دے اندر، اور میرے تو بعد بھی انشاءاللہ جو چند دن باقی نے 10 محرم جتنا احباب بیانات فرمان گے۔ آپ نے فضائل اہل بیت، آپ نے شہادتاں، آپ نے تمام انہاں دے اکرام، انہاں دے مناقب سماعت فرمائے۔ جو کچھ بھی اللہ رب العالمین نے میرے کو کم لینا ہے جو میں آپ احباب دی خدمت اندر عرض کرنا ہے، اگر آپ نے وہ گلاں پہلے سن لئی آنے تو انہوں نے دہرا لویا جے، اگر وہ گلاں پہلی دفعہ سنن دا موقع مل رہا ہے تو انہوں یاد کر لویا جے، جو کہ نہ تے میں کوئی روایتی خطیب ہاں تے نہ ہی میں کوئی رٹیاں ٹٹائیاں تقریراں کرن دا عادی ہاں۔ جو میں پڑھ کے آیا ہاں، جو میں اپنے مطالعے اندر بات لے کے آیا ہاں، وہ چند ایک احادیث مبارکہ آپ احباب دی خدمت اندر عرض کرن دا ارادہ لے کے آیا۔ دعا کرو کہ اللہ رب العالمین اس حاضری کو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں اپنی گفتگو دا آغاز انہاں جملے دے نال کرنا چاہنا، برادران اسلام علماء تو دعا لین واسطے عرض کر لگا، دین ساڈے کول پہنچیا ہے تیناں واسطیاں دے نال۔ کنیاں واسطیاں دے نال؟ اچھی بولو، کنیاں واسطیاں دے نال؟ دین ساڈے کول پہنچیا ہے تیناں واسطیاں دے نال۔ پہلا واسطہ ہے قرآن، دوسرا واسطہ ہے محمد مصطفیٰ دا فرمان، تیسرا واسطہ ہے تاریخ۔ قرآن دے ذریعے ساڈے کول علم پہنچیا، دین پہنچیا، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حدیث دے روح دے نال ساڈے کول دین پہنچیا۔ تیسری تاریخ دے نال ساڈے کول دین پہنچیا ہے۔ انہاں دے اندر فرق ہے وے، نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے، نہ محمد مصطفیٰ دا فرمان غلط ہو سکتا ہے، کیونکہ اللہ دے فرمان دے متعلق فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، اللہ تو وڈی کسی دی بات بھی صحیح نہیں ہو سکتی۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بارے یہی فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، اے محمد مصطفیٰ اپنی مرضی دے نال تے بول دے نہیں، جو رب حکم دے دیندا ہے سونا بول دیندا ہے۔ فرمایا نہ قرآن غلط ہو سکتا ہے، نہ آمنہ دے لال دا فرمان غلط ہو سکتا ہے۔
تاریخ جڑی ہے او دے اندر غلطی ہو سکتی ہے کیونکہ تاریخ لکھنے والا بندہ ہے. انسان نے تاریخ لکھی جدو امام الانبیاء علیہ السلام نے بظاہر اکھاں میٹھیاں وصال فرمایا، اس تو بعد جو کچھ بھی ہویا اج تکرا وہ سب تاریخ ہے. تے تاریخ بھی او مننا گے، ساری تاریخ نو اسی نہیں مننا گے، تاریخ بھی او مننا گے جڑے قرآن دے مطابق ہوے گی، آمنہ دے لال دے فرمان دے مطابق ہوے گی. جیڑی تاریخ قرآن نو ٹچ بھی کر دیئے، جیڑی تاریخ میرے آقا دی حدیث نو ٹچ بھی کر دیئے، اسی ایسی تاریخ نو نہیں من دے. اور اسی قرآن ایک ہاتھ میں لے کے، ایک ہاتھ میں آمنہ دے لال دا فرمان لے کے پھر دین پڑھنے ہاں، پھر دین سکھنے ہاں، پھر قوم کو دین سکھانے ہاں. آج اگر کوئی بندہ جھوٹی تاریخ پڑھ کے صحابہ اکرام دے متعلق اتنی لمبی زبان کر کے اور لان تان کرتا پھرے کہ وہ اپنے ظاہر کی طرح وہ اپنے اندر بھی کالا کر سکتا ہے، لیکن صحابہ اکرام دی عظمت دے اندر ذرا برابر بھی فرق نہیں آ سکتا. تو سامعین محترم، اللہ رب العالمین دا سب تو پہلے جنہ دے متعلق میں آپ نو جدھر لے کے ہونا چاہنا، سب تو پہلے اللہ رب العالمین دا جنہ دے متعلق قرآن دے اندر فیصلہ ہے. اللہ رب العالمین نے فرمایا رحماء بینہم، دوسرے مقام تے فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، فرمایا اساں تے انہاں دے دلاں دے اندر محبت پیدا فرما دیتی، اساں تے انہاں دے دلاں دے اندر اچھی بولو محبت پیدا فرما دیتی ہے. اے آپس دے اندر بڑے رحم دل نے، آپس دے اندر بڑی محبت والے نے. آج اگر کوئی جھوٹی تاریخ پڑھ کے انہاں دے دشمنیاں بیان کرتا پھرے تو سامعین محترم او دے اپنے اندر فرق ہو سکتا ہے، لیکن انہاں دے پیار دے اندر فرق آ سکتا نہیں. اور امام الانبیاء علیہ السلام دا اگر فرمان پڑھیے، کنز الامال دی حدیث پاک پڑھنا چاہنا، 11 نمبر جلد 241 نمبر صفحہ ہے. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ اللہ نے منو اپنے واسطے چن لیا ہے. اچھی بولو سبحان اللہ. فرمایا وَاخْتَارَ لِي اصحابی، اللہ نے پہلے فرمایا ان اللہ اختار لی، اللہ نے منو چن لیا ہے اپنے واسطے، اور فرمایا وَاخْتَارَ لِي اصحابی، اور اللہ نے میرے صحابہ نو میرے واسطے چن لیا ہے. فرمایا وَأَصْحَابِي، اور اللہ نے میرے واسطے میرے سسرال نو چن لے آئے. میرے آقا نے فرمایا فَسَيَأْتِي قَوْمٌ، ان قریب ایک ایسی قوم آئے گی یَسُبُّونَهُمْ، جنہی میرے سسرال کو گالیاں دوے گی، جنہی میرے صحابہ کو گالیاں دوے گی. فرمایا صرف گالیاں ذکر نہیں، فرمایا فَسَيَنْتَكِسُونَهُمْ، فرمایا اونا دی تنقیص بھی بیان کریں گے. اگر میرے آقا نے سانو فرمایا فَلَا تُجَالِسُوهُمْ، تسی اونا دے کول بھی نہیں بہنا، اونا دے کول بھی. آج لوگ آنے نے کی کریے جی، جاندے پیسہ اونا دے آواز مار رہی، کی کریے انہاں دی دنیا داری بھی رکھنی پہن دیئے. اور دنیا داری جتی کے لوگ تو قربان کر دیئے، جیتے آمنہ جلال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیاریاں دی بات آ جائے، اوتے تمام رشتے قربان نے. رشتہ او دے نالے، تعلق او دے نالے، جدا تعلق آمنہ جلال محمد مصطفیٰ دے نال جڑ گیا ہے. فرمایا فلا تجالسوہم، انہاں دے کول بہنا بھی نہیں. اور میرے آقا نے فرمایا ولا تشاربوہم، انہاں دے نال بیٹھ کے پینا بھی نہیں. فرمایا ولا تعاقلوہم، انہاں نال بیٹھ کے کھانا بھی نہیں. اج لوگ آندے نے کی کریے جی، سبیل تے انہاں دی ہے نا، لنگر تے انہاں دا نا، اے دیکھو لنگر ونڈن والا کون ہے، اے دیکھو سبیل لگان والا کون ہے. کیا انہاں دے سینے دے اندر صحابہ دا بغض سے نہیں؟ اگر صحابہ دا پیار انہاں دے سینے دے اندر موجود ہے پھر سب کوئی کھان واسطے تیار. اگر صحابہ اکرام دا بغض انہاں دے سینیاں دے اندر ہے تے اسی انہاں دے نال ساڈا کوئی تعلق نہیں. اور میرے آقا نے اگے فرمایا ولا تناکحوہم، اور فرمایا انہاں دے نال نکاح بھی نہیں کر سکدے، انہاں دے کول جا بھی نہیں سکدے، انہاں دے نال مل بھی نہیں سکدے، انہاں دے نال معاملات زندگی جڑی ہے او گزار نہیں سکدے. سامعین محترم، امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو پروانے ہو، پہلا قرآن، دوجی حدیث، تیسری تاریخ اسی
قرآن ایک ہاتھ وچ لے کے ایک ہاتھ وچ آمنہ دے لال دا فرمان لے کے اسی اے محبت دا اے جو بیٹا اٹھا کے نظر چلنے اللہ رب العالمین کو انشاءاللہ کامیابی عطا فرمائے گا۔ تو سامنے محترم طریق جڑی ہے او دے اندر غلطی ہو سکتی ہے، طریق ساری صحیح نہیں، طریق صحیح او ہوئے گی جڑی قرآن دے مطابق ہوئے گی، جڑی آمنہ دے لال دے فرمان دے مطابق ہوئے گی۔ میرے آقا نے فرمایا ایک پاسے قرآن ہوئے ایک پاسے حدیث ہوئے، اگر حدیث جڑی ہے وہ بھی قرآن دے نال ٹچ بھی کردی ہوئے، قرآن دے مخالف جاندی ہوئے، میرے آقا نے فرمایا تسی حدیث چھڑ دے گے لیکن قرآن دا دامن نہ چھڑیا جے، اللہ تعالیٰ ہدایت عطا فرما دے گا۔ محبت میں بولو سبحان اللہ۔ سامنے محترم اس واسطے اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ العالمین نے فرمایا اے سونا محمد، اے پیارے نبی اپنی زبان پاک دے وچوں فرما دیو میں تواڈے کولوں اس بات تے اجر نہیں منگدا، اے اللہ نے جو تانوں دین عطا فرمایا، نماز عطا فرمائی، اللہ نے قرآن عطا فرمایا، اللہ نے عزتاں عطا فرمایا، حج عمرے زکات عطا فرمایا نے، اللہ رب العالمین نے فرمایا سونیا انہاں کہہ دو میں تواڈے کول اینے اوتے کوئی بھی اجر نہیں منگدا، لیکن الا المودۃ فی القربى، لیکن میں تواڈے کولوں اپنی قرابت دی محبت منگنا وا، میرے قریبیاں نال محبت کریا جے، میرے قریبیاں نال پیار کریا جے، انہاں دے نال مودت دا دم بھریا جے۔ سامنے محترم میں چند جملیاں دے اندر ایدی تشریح کر دینا چاہنا وا، کیویں زندہ رہن واسطے اے آپ آکسیجن دا ہونا، ہوا دا ہونا ضروری ہے، جویں مچھلی دے واسطے پانی دا ہونا ضروری ہے، اس طریقے کے نال ایک مسلمان دے ایمان دی بقا واسطے نبی دی آل دا پیار ضروری ہے، نبی دی آل دا پیار ضروری ہے۔ سامعین محترم میں امام الانبیاء علیہ السلام دا فرمان پڑھنا چاہنا ہوں، کل مستدرک للحاکم دے اندر اے حدیث پاک موجود ہے، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا سامعین تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول انا الشجرۃ وفاطمۃ فرعها وعلی لقاؤها والحسن والحسین ثمرتها وشیعتنا ورقها وأصل الشجرة في جنة عدن۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا حضرت مینا بن مینا حضرت عبد الرحمن بن عوف سے آزاد کردہ غلام نے آپ اس روایت راوی نے آپ فرماندے نے سونیو اے کائنات والو، میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا توجہ، میرے آقا نے فرمایا اگر شجرۃ لوگوں میری مثال ایک درخت دی ہے، میری مثال ایک درخت دی ہے، میرے آقا فرماتے نے وہ فاطمہ تو فروحا، اس درخت دیا شاخہ فاطمہ ہے، وہ علی لقاؤہا، میرے آقا فرماتے نے علی اس شاخ دا شگوفہ ہے جنہیں بھی جو جناب پھل ٹول جائے، میرے آقا نے فرمایا والحسن والحسین ثمرتها، اس درخت دا حسن بھی پھل ہے، اس درخت دا حسین بھی پھل ہے، میرے آقا امام الانبیاء نے مینوں تے تانوں جدا نہیں کیتا، بلکہ میرے آقا نے فرمایا وشیعتنا ورقها، جڑا میں محمد نال پیار کرنے والا ہے، علامہ صحابہ سب والے واسطے رد کر لگا وا، میرے آقا فرماتے ہیں جڑا میرے نال پیار کرتا ہے، میری فاطمہ نال پیار کرتا ہے، میرے علی نال پیار کرتا ہے، میرے حسن نال پیار کرتا ہے، میرے حسین نال پیار کرتا ہے، میرے آقا فرماتے ہیں وشیعتنا ورقها، انہاں دی مثال اس درخت دے پتیاں ورگی ہے، انہاں دی
مثال اس درخت دے پتیاں ورگی ہے. میرے آقا نے فرمایا وَأَصْلُ الشَّجَرَةِ فِي جَنَّةِ عَدْنٍ. میرے آقا فرماتے ہیں اس درخت دیاں جڑا جنت دے اندر نے او دی اصل جنت دے اندر نے توجہ رکھیا جائے. جتھے درخت ہوندا ہے اوتھے اودیاں شاخاں ہوندیاں نے, اوتھے جناب اودا شگوفہ ہوندا ہے, اوتھے اودے پتے ہوندے نے. میرے آقا دسنا چاہندے نے کائنات والےو جڑا انہاں پنجاں دے نال پیار کرنے والا ہے, میری آگ نال پیار کرنے والا ہے. میرے آقا فرماندے نے میں درخت ہاں, اے دیاں جڑا جنت دے اندر نے, اے دیاں شاخاں بھی جنت دے اندر نے, اے دا شگوفہ بھی جنت دے اندر ہے, اور اے دے پتے بھی دے نال جنت دے اندر ہی ہون گے. انہاں دے درخت دے پتے بھی جنت دے اندر ہون گے. میرے آقا امام الانبیاء دسنا اے چاہندے نے میں اپنے سادہ انداز دے اندر میں تواڈے ذکر اپنی اے پیغام اپنا اے گل پہنچانا چاہنا وا. دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا اس حدیث دا مفہوم ہے کہ دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیادار علی دے. ادھر دیکھو ایک یارمیاں کھان والے جی ماں نے یارمی کھا کے اپنے پتر کو کھوائیے, اس یارمی کی لاج رکھ کے ایک جھنڈا بنا کے ایک یارہ محبت نال پڑھ لو. دل وچ رکھ کے پیارے علی دے زندہ باد اللہ تانوں سلامت رکھے. تھوڑی جی محبت اور کر دو. دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار, کیونکہ جو کچھ منگیا سب کچھ ہنس کے وار دیتا. جو کچھ منگیا سب کچھ ہنس کے وار دیتا. بولو جو کچھ منگیا سب کچھ ہنس کے وار دیتا. جو کچھ منگیا سب کچھ ہنس کے وار دیتا. ایسا ہے دربار علی دے بچیاں بن جاتا بیادار بچیاں دا. دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا. محترم جو میں پڑھ کے آیا میں وہ تمہیں سنانا چاہنا وا. المستدرک دی دوجی روایت سنو. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت یعلا عامری رضی اللہ تعالی عنہ فرماندے نے, روایت کردے نے کہ ایک غلام آیا. توجہ ہے نا جی, جنہ جی توجہ ہے ذرا محبت نال بولو سبحان اللہ. حضرت یعلا عامری رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک غلام آیا حضور دے کول, یا رسول اللہ مہربانی فرماؤ میرے گھر دے اندر دعوت دے تے حضور دعوت قبول فرماؤ. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ٹھیک ہے, کیونکہ جدو کوئی دعوت دے اس دعوت کو قبول کرنا بھی حضور دی سنت مبارکہ ہے. حضور نے دعوت کو قبول فرمایا. کہندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلامو چلو چلیے دعوت کھان واسطے. غلام نے بلایا چلو چلیے. غلام پیچھے پیچھے نے, حضور اگے اگے نے. اور میں مثال دے طور سے توجہ طرف بات ہے میں تہاڈی توجہ دلان واسطے یہ عرض کرن لگا. دادا جاندا ہوے نا گلی دے اندر تے بچے کھیڈ دے ہون تے وچ پوترا بھی کھیڈدا ہوے. نانا جاندا ہوے تے رستے وچ دوترا بچیاں وچ کھیڈدا ہوے تے نانے دی جو توجہ ہوندی ہے نا بچے ول دوترے ول, دادے دی توجہ جدو پوترے ول ہوے نا تے جناب دادا کی کردا ہے اس بچے ول ویندا ہے تے بچہ دادے ول ویندا ہے. نانا دوترے ول ویندا ہے تے دوترا نانے ول ویندا ہے. اور نانا زمین تے بہ جاندا ہے تے فرط محبت وچ نا بچے نو ویکھ کے اینج کر کے باواں کھول دیندا ہے. اینجی گل ہے نا جی, اینج کر کے باواں کھول دیندا ہے کہ ہن دسن دی لوڑ کو نہیں, بچہ سمجھ جاندا ہے کہ اے جڑا میرا دادا ہے
دو طرح سمجھ آتا ہے جڑا میرا نانا ہے نا یہ جناب مینوں اپنے ول بلاوندا پیا مینوں سینے تے نال لانا چاہتا ہے تے میرے نال پیار کرنا چاہتا ہے ہن امام الانبیاء ہن حدیث پاک دا لطف لو مزہ لو حضرت یعلا عامری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی اللہ دے نبی دے نال ٹر پے پیچھے پیچھے اسی ٹر پے ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے پیچھے ٹر پے ہاں حضور نے دیکھیا بچے کھیڈن رہے نے حضور دی توجہ ایک بچے دے چہرے تے پے گئی سبحان اللہ اچھی بولو سبحان اللہ سامنے محترم حضرت یعلا عامری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نظر ایک بچے اٹھے پہ گئی اور وہ بچہ کوئی عام بچہ نہیں حضرت فاطمہ دے دل دا چین حضرت مولا علی دے دل دا چین خود امام الانبیاء دے اکھاں دا نور امام الانبیاء دا نور عین وہ بچہ جڑا بچیاں دے وچ کھیڈن رہیا ہے وہ بچہ کربلا دا سردار آقا حسین میرے آقا امام الانبیاء نے جدو آقا حسین والے دیکھیا میرے آقا اٹھے گلی دے اندر بیٹھ گئے میرے آقا انکر کے زمین تے بیٹھ گئے فرض محبت دے اندر میرے آقا امام الانبیاء نے انکر کے باواں کھول دتیاں نے توجہ میرے آقا نے انکر کے باواں کھول دتیاں نے اور آقا حسین دوڑے نے آقا حسین اللہ دے نبی ول دوڑے نے اپنے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ول دوڑے نے میرے آقا نے انکر کے باواں کھولیاں نے علامہ شاہ طاہری صاحب علامہ امجد رضا طاہری صاحب میرے آقا نے کر کے جو باواں کھولیاں نے چاہیے کہ میرے آقا حسین آ کے اللہ دے نبی دے سینے تے نال لگ جاندے لیکن نانا آقا حسین آئے نے اللہ دے نبی دی کر کے بغل دے وچوں لنگے نے ان کر کے اوپر دی چکر لگا کے کبھی ادھر لنگ کے ادھر آ جاندے کبھی ادھر لنگ کے ادھر آ جاندے ان کر لو گلی دے اندر بیٹھ کے حضرت آقا حسین اللہ دے نبی دا طواف میں کر دے اللہ دے نبی دا طواف میں کر دے میرے آقا پڑھ دے آقا حسین کدی ادھر آقا حسین آلے دوالے میرے آقا دے چکر پہ لگا دے ایج کہہ لو نانا تے دوترا ایک دوسرے نو پھڑن پڑان لگ گئے نالے مسکران لگ گئے بلاخر اللہ دے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے آقا حسین کو پھڑ لیا پھڑ کے سینے دے نال آیا توجہ میرے آقا نے کر کے ایک ہاتھ حضرت امام حسین دے سینے دے میرے آقا نے سر دے پیچھے رکھ دیتا ہے دوسرا ہاتھ میرے آقا امام الانبیاء نے امام حسین دی تھوڑی دے تھلے رکھ دیتا ہے ایج کر کے میرے آقا نے آقا حسین دے لبائوں تے اپنے لب رکھ کے لبانوں چمنا شروع کر دیتا میرے آقا کدی لب پہ چم دے کدی پریشانی پہ چم دے کدی رخسار پہ چم دے میرے آقا پیار پہ کر دے ہن صحابہ کھڑے آئے ہو کے حشش پہ کر دے صحابہ خوش پہ ہوندے نے پتہ چلیا انہاں دا پیار ویکھ کے خوش ہونا صحابہ دی سنت مبارک ہے میرے آقا خوش میرے آقا بھی محبت پہ کر دے خوش پہ اظہار پہ کر دے حضرت تمام حضرات صحابہ کرام بھی خوش پہ ہوتے ہیں جب میرے آقا نے دیکھا میرے صحابہ خوش پہ ہوتے ہیں میرے آقا محبت کا اظہار پہ کر دے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ جی آقا میرے آقا نے فرمایا حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ میرے آقا فرماتے ہیں حسین میرے وچوں میں حسین وچوں اے میری بیٹی دا بیٹا ہے یا اللہ جڑا ادھر محبت کردا ہے تو بھی او دے نال محبت کر سامنے محترم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک مینوں بھی پیغام دتا ایک تانوں بھی پیغام دتا محبت کر کے پیار کر کے اے کائنات والے عظمت آل نبی بول نہ جانا رو
عظمت بھول نہ جانا لوگ عظمت آل نبی قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى عظمت آل نبی بھول نہ جانا إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا عظمت آل نبی بھول نہ جانا لوگ عظمت آل نبی سلام علی الیاسین عظمت آل نبی بھول نہ جانا ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما عظمت عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی بات تو ملا یارا لوگوں بھولنا دیکھنا غیر کی بات دوسری بولنا ذرا دیکھنا غیر کی بات تو ملا یارا اے میرے آقا دا پیار ہے اے میرے آقا دا پیار ہے اپنی آل دے نال اور میرے آقا نے صحابہ نو بھی یہ پیغام دیتا تے سانو بھی یہ پیغام دیتا لوگوں بقا او دی ہے بچت او دی جڑا انہاں دے نال جڑ گیا جڑا انہاں نال کٹ ہو گیا او دی تباہی ہے دین دی بھی دنیا دی بھی آخرت اندر قبر و حشر او بندے دی تباہی ہے بچت اس بندے دی ہے جڑا اس دامن دے نال آ کے جڑ جائے گا تیسری حدیث پاک سنو میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ شریف دی گلی ہے میرے آقا امام الانبیاء تو یہ تے سنیا نا میرے آقا نے امام حسین نو کندھیاں تے اٹھایا حضرت امام حسن نو کندھیاں تے اٹھایا یہ حدیث پاک ہے لیکن میں تھوڑا جا نقشہ عرض کر کے میں آپ احباب دے سامنے آسان کر کے اس حدیث پاک نو بیان کرنا چاہنا توجہ دادے نے پوترے نو چکیا ہوئے نانے نے دوترے نو چکیا ہوئے این کر کے کندھیاں ہوتے بٹھایا ہوئے تے پوترے دا ایک قدم دادے دے سینے دے اس پاسے ہوندا ہے دو پوترے دا دوسرا قدم دادے دے سینے دے اس پاسے ہوندا ہے نانے نے دوترے نو چکیا ہوئے تے یہی منظر ہے دوترے دا ایک قدم نانے دے سینے دے اس پاسے دوسرا قدم نانے دے سینے دے اس پاسے ہن حدیث پاک دا لطف لو امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے آقا حسین نو این کر کے کندھیاں دے اوتے چکیا ہویا ہے ایک قدم امام حسین دا امام الانبیاء دے سینے دے اس پاسے وے تے دوسرا قدم نانے دے سینے دے اس پاسے وے جنہاں نے بزرگاں نے اپنے پوتریاں نو اپنے دوتریاں نو اس طریقے نال چکیا ہے تے سبحان اللہ نہیں نہ چکیا تے نبی دی سنت نو سمجھ کے سنے چک کے ویکھیا جے تے پریکٹیکل تانوں اپنے سامنے نظر آ جائے گا دادے نے پوترے دے اینکر کے قدماں نو پھڑیا ہوندا تے پوترے نے دادے دی اینکر کے نہ اوتے دستار نو پھڑیا ہوندا ہے کہ تھلے نہ ڈگ جاواں تے دوترے نے
ਨਾਨੇ ਦੀ ਦਸਤਾਰ ਨੂੰ ਫੜਿਆ ਹੁੰਦਾ ਤੇ ਨਾਨੇ ਨੇ ਦੋਤਰੇ ਦੇ ਇੰਜ ਕਰਕੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਫੜਿਆ ਹੁੰਦਾ। ਹੁਣ ਹਦੀਸੇ ਪਾਕ ਦਾ ਲੁਤਫ ਲਵੋ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਚੁੱਕਿਆ। ਨੇ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਨੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਦੇ ਇੰਜ ਕਰਕੇ ਕਦਮ ਫੜੇ ਹੋਏ ਨੇ ਔਰ ਆਕਾ ਹੁਸੈਨ ਨੇ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਦੀ ਇੰਜ ਕਰਕੇ ਦਸਤਾਰ ਨੂੰ ਫੜਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਸਾਮੀਨ ਮੁਹਤਰਮ इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने दी गली है, मदीने दी गली है। मेरे आका दे कंधियां दे उत्ते सवार हुसैन इब्ने अली है। मेरे आका दे कंधियां दे उत्ते सवार हुसैन इब्ने अली है। मेरे आका दे कदम मदीने उते ने आका हुसैन दे कदम अलम नशरा दे सीने उते ने। अलम नशरा दे सीने दे उते हजरत इमाम हुसैन दे कदम ने इमामुल अंबिया ने इंज करके आका हुसैन दे कदमां नूं फड़िया होया है। आका हुसैन ने इंज करके इमामुल अंबिया दी दस्तार नूं फड़िया होया है। सामीन मोहतरम तवज्जो बात है, तवज्जो तलब बात है। अज लोग आंदे देखो ना करबला दे अंदर आका हुसैन डोले नहीं। आप दी शुजाअत आप दी बहादुरी बयान कर दिया और बयान करना भी चाहिए है। देखो ना जी जनाब उन्होंने औनो मोहम्मद दे दिते लेकिन डोले नहीं। मुस्लिम बिन अकील दे दिते डोले नहीं। अबू बकर बिन अली दे दिते ने डोले नहीं। उस्मान बिन अली दे दिते डोले नहीं। उमर बिन अली दे दिते डोले नहीं। हुण समझोगे कि करबला दे अंदर ये नाम कित्थों आ गए? ना ना ये नाम मेरे आका मौला अली दे पुत्रा दे नाम ने। तकबीर हामिद मोहतरम हजरत अबू बकर बिन अली दे दिते लेकिन डोले नहीं। उमर बिन अली दे दिते डोले नहीं। उस्मान बिन अली दे दिते डोले नहीं। बल्कि जनाब अगर तारीख पढ़ के देखो हजरत उस्मान और गाजी अब्बास हजरत जनाब उम्मुल बनीन दे पतन दे विचों दो बेटे पैदा हुए ने। हजरत मौला अली ने एक दा नाम रखिया गाजी, एक दा नाम रखिया अब्बास। जिन्हों अज गाजी अब्बास के नाम तो मैं भी याद करना बस तुसी भी याद करते हो। अल्लाह ने तुझा पुत्र का फरमाया नाम रखिया उस्मान, नाम रखिया उस्मान। अमीन मोहतरम आपने एक एक करके सारे दे दिते। आपने जनाब हजरत शहजादा कासिम दे दिता लेकिन डोले नहीं। शहजादा अली अकबर दे दिता लेकिन डोले नहीं। शहजादा अली असगर दे दिता लेकिन डोले नहीं। अपनी जान का नजराना दे दिता लेकिन डोले नहीं। आमीन मोहतरम हदीस का लुत्फ लवो, हदीस का मजा लवो। एक एक कौलो करार जनाब मदीने दी गली दे अंदर हो चुके ने। हजरत इमाम हुसैन किवें डोल सकदे ने, ओ किवें जनाब कदम लड़खड़ा सकदे ने। दुश्मन के मुकाबले दे अंदर मजबूत चट्टान की तरह जनाब मजबूत बन के खड़ोते हुए ने। उन्हां दे कदमां दे अंदर लफ्ज़ शैतान नहीं आई। ओ एक एक कौलो करार मदीने दी गली दे अंदर हो चुके ने। अर्ज़ कीती नाना जान कदम तुसा फड़े ने दस्तार में फड़िए। नाना जी दस्तार मेरे जिम्मे कदम तुहाडे जिम्मे ने। और जनाब अगला जुमला सुन के अगर तुसा सुभान अल्लाह तो हथां चुक के ना आवाज आई मैनू जनाब वापस मुशारा मिलता के करीब जाजो की जानिया तकलीफ होगी। लेकिन ना ना मैं तुहाडा शौक पिया वे नावा, मैं तुहाडी मोहब्बत पिया वे नावा। आमीन मोहतरम मेरे आका इमामुल अंबिया ने कदम फड़े ने। हजरत इमाम हुसैन ने दस्तार फड़ी हुई है। अर्ज कीती नाना जी कदम तुहाडे जिम्मे ने दस्तार मेरे जिम्मे ने। कदम तुसी ना डोलन दिया करबला दे अंदर तुहाडा पुत्रा तुहाडी पगड़ी दी इज्जत नूं उचिया करके वखा देवेगा।
سونے تسی آپ زندہ باد ہو. کیا بات ہے تہاڈی, تسی سنن دا چس کر دیتا ہے, سنن دا حق ادا کر دیتا ہے. ذرا محبت نال بولو سبحان اللہ. کیا حضور قدم تساں پھڑے نے, قدم تساں پھڑے نے, قدم تہاڈے ذمے, دستار میں پھڑی ہے, دستار میرے ذمے. سونے قدماں نو تساں نہیں ڈولن دینا, تہاڈا پتر تہاڈا دوترا تہاڈی پگڑی دا شملہ ہور اونچا کر کے بخا دے گا. او حضرت امام حسین نے جناب شملہ اونچا کر کے وکھایا. کیونکہ وقت دامن اندر ٹائم تھوڑا ہے. ایک میرا دل کرتا کہ میں تانوں حضرت امام حسین دا تعارف سنا کے نا تھوڑا جا شجرہ سنا کے میں اپنی تقریر ختم کراں. ایک دل کرتا کہ حضرت شہزادہ علی اکبر دی میں تھوڑی جی شہادت, کیونکہ میں پروفیشنل خطیب نہیں, کیونکہ جویں خطیب جناب خود بھی روندے نے رواندے نے جناب آئیں دی شہادت بیان کرتے ہیں, کر اچھی گل ہے, کرنا چاہیے, اہل بیت دی محبت وچ رونا چاہیے. لیکن جویں مینوں آندی ہے میرا دل کرتا کہ میں تانوں اے سناواں. ہن جویں تہاڈی مرضی ہے, حضور دا حضرت امام حسین دا شجرہ سننا چاہندے ہو کہ حضرت شہزادہ علی اکبر دی شہادت سننی ہے جناب؟ ہاں جی جویں مرضی, کہ دونوں سنا دیجیے, دونوں سنا دیجیے جلدی جلدی. شہادت سنا دیے جی. سبحان اللہ, محبت نال بولو سبحان اللہ. اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے جناب جنہوں نے شہادت والے پاسے جناب توجہ دلائی. لیکن میں جلدی جلدی 1-2 منٹ کے اندر آپ کا شجرہ بھی پڑھ دینا وا. علماء بیٹھے نے, میں نال ہی آپ کی شہادت کے چند جملے عرض کر کے اپنی حاضری مکمل کرنا چاہنا. آقا حسین دا شجرہ سننا ہے, کیونکہ اج کل لوگ چودھری نے کمی اگے رکھے ہوندے نے کہ سارا نسب دسے گا, لوگوں کو سارا تعارف کروائے گا. اسی انہاں دے کمی ہاں, اسی انہاں دا شجرہ پڑھنے ہاں تاکہ جدوں چودھری دے در تے ایک کمی او دا جناب تعارف کروائے تے خالی وہ بھی نہیں نہ جان دیندا کہ اج آقا حسین سانوں بھی اپنے در تو خالی نہیں جان دیں گے. محبت نال دعا سانوں جو کہ بولو سبحان اللہ. حضرت آدم علیہ السلام, حضرت آدم علیہ السلام, آدم علیہ السلام دا بیٹا شیش, شیش دا بیٹا انوش, انوش دا بیٹا کنان, کنان دا بیٹا مہدائیل, مہدائیل دا بیٹا یارب, یارب دا بیٹا ادریس, ادریس دا بیٹا متوسر, متوسر دا بیٹا نمک, نمک دا بیٹا نوح, نوح دا بیٹا سام, سام دا بیٹا الفقس, الفقس دا بیٹا صالح, صالح دا بیٹا ہود, ہود دا بیٹا فلج, فلج دا بیٹا راوا, راوا دا بیٹا داتا, داتا دا بیٹا سرود, سرود دا بیٹا نوح, نوح دا بیٹا تاروق, تاروق دا بیٹا ابراہیم خلیل ابراہیم خلیل اللہ دا بیٹا اسماعیل ذبیح اللہ, اسماعیل ذبیح اللہ دا بیٹا قیدار, قیدار دا بیٹا ارام, ارام دا بیٹا اوز, اوز دا بیٹا سلمان, سلمان دا بیٹا ہمیشہ, ہمیشہ دا بیٹا ادو, ادو دا بیٹا ادران, ادران دا بیٹا مات, مات دا بیٹا نزار, نزار دا بیٹا مدر, مدر دا بیٹا الیاس, الیاس دا بیٹا مدرکہ, مدرکہ دا بیٹا خزیمہ, خزیمہ دا بیٹا کنانا, کنانا دا بیٹا نظر, نظر دا بیٹا مالک, مالک دا بیٹا فہر, فہر دا بیٹا لوئے, لوئے دا بیٹا قاب, قاب دا بیٹا مرہ, مرہ دا بیٹا کلاب, کلاب دا بیٹا قصی, قصی دا بیٹا عبد مناف, عبد مناف دا بیٹا ہاشم, ہاشم دا بیٹا عبد المطلب, عبد المطلب دا بیٹا ابو طالب, ابو طالب دا بیٹا علی, علی دا بیٹا حسین ابن علی. سبحان اللہ. رسول نالا بابا علی اجے بھی پوچھنے حسین کی, رسول نالا بابا علی مل کے رسول نالا بابا علی اجے بھی پوچھنے حسین کی, ماں حسین دی نبی دی اجے بھی پوچھنے حسین کی, حسین کو دے نبی چپنے سونا تیرا امام جلیا, حسین پنجتنے پنجوا جیے اجے بھی پوچھنے حسین کیے, رسول لالا بابا علی اجے بھی پوچھنے. سامعین محترم, 10 محرم الحرام کربلا دا خونی منظر
توجہ کیونکہ انہوں کی مجبوری ہے وہ میں جا کر نماز پڑھانی ہے اس واسطے تسی ذرا محبت نال بولو سبحان اللہ بس چند منٹ آپ سے درکار نے کیونکہ کری میرے سامنے بھی 9 بجے اذان ہے جب 42 منٹ ہوئے نے علامہ صاحب نے فرمایا تھی 5 منٹ 6 منٹ پہلے چھڑ دینا اجے جناب پریشان نہیں ہونا اجے ٹائم دے اندر گنجائش ہے لیکن میں ادھر نالوں بھی جلدی چلن دی کوشش کراں گا کربلا دا خونی منظر عرض کیتی یا رسول اللہ قدماں نو تسی نہ ڈولن دویا جے تہاڈا دوترا تہاڈی پگڑی دی عزت نو بلند کر کے شملہ ہور اونچا کر کے سونیا وکھا دے گا ایک ایک کر کے سارے جناب جان نثار شہید ہوندے جا رہے ہیں حضرت شہزادہ علی اکبر حضرت امام حسین کی خدمت حاضر ہوئے عرض کی تھی بابا جان میں اجازت لین واسطے آیا مینو اجازت عطا فرماؤ اور نہ بابا جان میں بھی اپنے نانا جان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین تو قربان ہونا چاہتا بابا جان میں بھی قربان ہونا چاہنا حضرت امام علی مقام امام حسین نے فرمایا پترا میں تینوں کیویں اجازت دے رہا پترا یہ کیویں ہو سکتا ہے کہ بوڑھا باپ اپنی آنکھاں دے سامنے اپنے جوان پتر نو شہید ہوندا کیویں ویکھ سکدا ہے پترا میں تینوں اجازت نہیں دے سکدا دوسری بات یہ وے کہ تو ہم شکل مصطفیٰ ہے میرے نانا جان محمد مصطفیٰ دی تصویر ہے جدو نانا جان دی یاد ستاندی ہے پترا میں تینوں سامنے کھلار کے ویکھ لینا وا مینوں نانا جان دی یاد تازہ ہو جاندی آمین محترم حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے فرمایا پترا میں تینوں کیویں اجازت دے دا پترا میں تینوں اپنی اکھاں دے سامنے قربان ہوندا نہیں ویکھ سکدا پترا نانا میرے تیرے اندروں اپنے نانا جان محمد مصطفیٰ دی تصویر نظر آندی ہے میرا پترا جدوں مدینے والے لوگ نانا جان محمد مصطفیٰ اللہ دے نبی نو ویکھنا چاہندے نے تینوں سامنے کھڑیاں کر لیندے نے تیرے وچوں نبی امام الانبیاء دی جھلک نظر آ جاندی ہے میرا پترا میں تینوں جان دی اجازت نہیں دے سکدا لیکن پترا دوسری بات ہے کہ جدوں تو پیدا ہویا سی میں تینوں ثانیہ زہرا بی بی زینب سلام اللہ علیہا دی جوڑی دے اندر ڈال دیتا سی اے میرا پترا اگر اجازت چاہنا ہے کہ جا کے اپنے پتری اماں دے کولوں اجازت لے لے اپنی اماں جناب شہر بانو دے کولوں اجازت لے لے اے میرا پترا میں تینوں اجازت نہیں دے سکدا حضرت جناب شہزادہ علی اکبر چڑھتے ہیں اپنی پھپھو جان جناب ثانیہ زہرا سیدہ زینب سلام اللہ علیہا دے خیمے دے اندر گئے نے آپ نے اپنے دونوں بیٹے اون تے محمد دے لاشے رکھے ہوئے نے ماں کدی محمد دا چہرہ چوم دیئے ماں کدی آن نال پیار کر دیئے کدی او نال پیار کر دیئے کدی او نال پیار کر دیئے جا کے پیچھے کھڑے آئے ہو کے رو کے دیوی دی آواز دے اندر عرض کرتے پھپھو جان تواڈے شہزادیاں نے کام شہادت نوچ کر لے آئے تواڈے شہزادے نانے دے دین تو قربان ہو چکے نے پھپھو جان میں بھی تواڈے کولوں اجازت لین واسطے آیا ہاں مینوں اجازت عطا فرما دو اے پھپھو جان میں بھی نانا جان دے دین تو قربان ہونا چاہنا وا اور پھپھو جان نے بھی کوئی جملے دہرائے نے پترا میں تینوں کیویں اجازت دے دواں تیرے وچوں مینوں نانے دی تصویر نظر آندی ہے تو میرے حسین دی نشانی ہے تیرے وچوں میرا ویر حسین نظر آندا ہے تیرے وچوں نانا محمد مصطفیٰ نظر آندا ہے اے پترا میں تینوں کیویں اجازت دے دواں حضرت شہزادہ علی اکبر بار بار اصرار پہ کرتے نے بار بار اصرار دی وجہ تو پھپھو جان نے اجازت دے دیتی ہے اج دی اگر ماں اپنے پتر نو گھروں باہر چھوڑدی ہے کہ پتر نو آندی ہے پتر دی خیر ہوئے پتر میرا شامی خیر شریعت نال گھر آ جائے لیکن ایک خاندان نبوت دیاں مذکورات نے خاندان نبوت دے جناب افراد نے انہاں نے جدوں اپنے شہزادہ علی اکبر نو الوداع کروا سے تیاری کی ہے اپنے پتراں نو ایک ایک کر کے توڑن دے ارادے پہ کرتے ہیں سیدہ زینب کر کے ہاتھ چک دیا نے یا اللہ اون دی شہادت بھی قبول کی دیا کہ محمد دی قربانی بھی قبول کی دیا یا اللہ میرے علی اکبر دی شہادت بھی قبول فرما لے یا اللہ ایک ایک کر کے سارے دین دے جا رہے ہیں لیکن نانے دے دین دی خیر ہو جائے
پتر سارے دین واسطے تیار ہاں، لیکن نانے دے دین دی خیر ہو جائے اجازت لے کے جناب حضرت شہد بانو دے جناب خیمے دے اندر گئے نے آپ نے بھی جناب بڑے ترلیاں دے نال وسیلیاں دے نال آپ دے کولوں اجازت طلب کر لئی اور ماں نے بھی الوداع کہہ دیتا اور پھپھو نے بھی الوداع کہہ دیتا ہے حضرت شہزادہ یعنی اکبر چلتے امام حسین دی خدمت کے اندر آ گئے ابا جان اما جی نے اجازت دے دیتی ہے اما بابا جان حضرت پھپھو جان نے بھی اجازت دے دیتی ہے ان آپ بھی اجازت عطا فرما دو آپ نے اجازت دے دیتی ہے ان باپ پتر تیار پہ کردا ہے کدی باپ پتر دے سر سے دستار پہ سجاندا ہے کدی سر پہ سجاندا ہے کدی تلوار پہ پکڑادا ہے کدی جناب یہ تمام جنگی ساز و سامان پتر دے جسم دے اوپر باپ سجا رہا ہے ان سامنے محترم حضرت شہزادہ یعنی اکبر باپ دے کولوں الوداع ہو کے گھوڑے دے اوپر سوار ہو گئے گھوڑے تے سوار ہو کے آپ میدان کربلا دے اندر چلے گئے جدوں میدان کربلا دے اندر گئے نے ادھر یزیدیاں دے وچوں انہاں کوفیاں دے وچوں آواز آئی اوے یزیدیوں پیچھے ہو جاؤ او ویکھو انج لگدا ہے جویں میدان دے اندر حسین دا نانا محمد آ گیا انج پیا لگدا ہے جویں میدان دے اندر حسین دا نانا آ گیا ہے ادھر جناب ابن سعد بولدا ہے ادھر شمر جوشن بولدا ہے کہندا نانا گھبراؤ نہ پریشان نہ ہو اے حسین دا نانا محمد نہیں بلکہ اے حسین دا لفظ جگر اے شہزادہ یعنی اکبر اے ہم شکل مصطفیٰ ہے اے شبیہ مصطفیٰ ہے تسی پریشان نہ ہو ایک ایک کر کے اے مقابلے دے اندر اپنے جناب باری برکم نوجوان بھیجو اے مقابلے دے اندر اپنے جوان بھیجو بہادر بھیجو ایک آندا ہے دوسرا آندا ہے ادھر ہاشمی نوجوان ادھر جناب حضرت شہزادہ یعنی اکبر ایک ایک کر کے جناب غاجر مولی دی طرح انہاں نوں کرتے ہوئے نظر آ رہے ہیں انہاں نوں جناب فنان کرتے نظر آ رہے ہیں جناب جدوں انہاں نے کئی کوفی جڑے فنان کر دتے نے حضرت شہزادہ یعنی اکبر ان کر کے اپنی سواری موڑی ہے سواری موڑ کے حضرت امام حسین کی خدمت کے اندر حاضر ہو کے عرض کی تھی بابا جان العطش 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 پیاس دی صدا بلند نے بابا جان زبان خشک ہو رہی بابا جان زبان خشک ہو رہی ہے اگر ایک گھٹ پانی نہ مل جائے انہاں یزیدیاں دے وچوں کوئی بھی بندہ بچ کے واپس نہیں جا سکتا بابا جان مینوں پانی دے دو حضرت امام حسین نے علماء نے بیان فرمایا باپ نے اپنے سینے تے پتر نو لٹا کے اپنی زبان چسوائی ہے اے زبان چسوا کے امام حسین نے کی دیتا ہے یا دین والا باپ جاندا ہے یا لین والا شہزادہ اکبر جاندا ہے سامنے محترم آپ نے دوبارہ قصہ مختصر واپس الوداع کر کے تو واپس میدان والے توڑ دیتا ہے حضرت شہزادہ علی اکبر جدھر جاندے نے انہاں دی سبھاں نوں جناب نے سو نبوت کرتے جا رہے ہیں ادھروں ابن سعد آواز ماردا ہے ادھروں شمر آواز ماردا ہے کہنے لگا او کوفیو او یزیدیو اگر ایک ایک کر کے جاندے رہے ایک ایک کر کے سارے نوں جناب ہلاک کر دیا جائے گا انج کرو جناب سارے رکبان کی دنال تے حملہ کر دو ادھروں بھی تیر آن لگ پئے ادھروں پتھر آن لگ پئے کدھروں بالے ہوندے نے کدھروں نیزے کدھر جناب تیر پہ آندے نے حضرت شہزادہ علی اکبر جڑے نے زخماں دی تاب نال لے آندے زمین تے تشریف لے آئے نے ادرکنی یا حسین اے بابا حسین میری خبر لوی اجے اے جناب حضرت امام حسین دے کنا دے اندر آوازاں بلند ہویا ہے حضرت امام حسین سواری تے بیٹھے دوڑ کے میدان والا رہے کدی ادھروں آواز آندی ہے امام حسین دوڑ کے ادھر آ جاندے نے کدی ادھروں آواز آندی ہے امام حسین دوڑ کے ادھر آ جاندے نے کیونکہ یزیدی اپنے گھوڑیاں دی ٹاپاں دے نال حضرت شہزادہ علی اکبر دے جسم نوں روند رہنے کدی گھوڑیاں دے سپاں دے نال شہزادہ علی اکبر ادھر چلے جاندے نے آواز ادھروں آندی ہے امام حسین ادھر آ جاندے نے کدی ٹاپاں دے نال امام حضرت علی اکبر ادھر آ جاندے نے
حضرت امام حسین ادھر آ جاندے نے سامعین محترم بالآخر امام حسین نے حضرت شہزادہ علی اکبر نو پا لیا اپنے گود دے اندر لٹا لیا اج باپ اپنے پتر نو پیار پہ کردا ہے آخری الوداع سلام پہ آندا ہے حضرت شہزادہ علی اکبر اکھاں کھولیاں پترا اکھاں کھول دیکھ دے بابا آیا ہے حضرت شہزادہ علی اکبر عرض کر دے بابا اکھاں کیویں کھولا اکھاں بند کرنا وا سامنے امام الانبیاء حوض کوثر دا جام لے کے کھلو دے نظر آوندے نے سامنے میرے بابا علی نظر آوندے نے امی فاطمہ الزہرا نظر آوندیاں نے بابا جان مینوں حوض کوثر دے جام پہ نظر آوندے نے سامعین محترم تاریخ والے لکھیا ہے ایک او جڑی پرچھی ہے انج نوکیلی جی دے دندے مڑے ہوئے نے آپ دے جسم دے اندر سینے دے وچ پوس ہوئی ہے آپ نے جناب پتر نو زمین تے لٹایا ہے حضرت شہزادہ علی اکبر کہندے نے بابا سارے زخم ایک پاسے اے جڑا زخم لگیا ہے اینے جناب بڑی تکلیف دتی ہے حضرت امام حسین پتر نو زمین تے لٹایا ہے ایک گوڑا ایک جناب اپنا پہلو ریت تے رکھیا ہے ایک سینے دے اوتے بیٹے دے سینے تے رکھ کے حضرت امام حسین دو ہاتھاں دے نال برچھی نو پھڑیا ہے برچھی نو پکڑ کے این کر کے کھچ دے نے این کر کے جناب باہر کڈ دے نے نال پڑھ دے نے بسم اللہ اللہ اکبر یا اللہ حسین دی اس قربانی نو قبول کر لے حسین دی 18 سالہ دی کمائی نو قبول کر لے جدو امام حسین نے برچی کھچی ہے جناب خون دے نال جسم دے جگر دے لوکڑے باہر ہونے جا رہے ہیں سامعین محترم حضرت امام حسین پتر دا لاشا سامنے رکھ کے آواز دیندے نے نانا جی آیا جے آگے حسین دی قربانی نو ویکھیا جے میرا وجدان آندا ہے امام الانبیاء نے آکھیا ہوئے گا آواز دیتی ہوئے گی ہے حسین گھبرانا تو تے ہون پہ آنا ہے میں صبح دعا کہ تیریاں ساریاں قربانیاں پہ ہمیں لاوا میں کلا نہیں ہوں آیا میرے نال تیرا بابا علی بھی آیا ہے تیرے میرے نال تیری اماں فاطمہ بھی آئی ہے 1,24,000 سارے نبی بھی آئے نے اے پائے میرے پیارے حسین سارے نبی تیریاں قربانیاں ویکھ کے ہش ہش پہ کر دے نظر آوندے نے تیریاں قربانیاں ویکھ کے تیرا ویر حسن بھی تیرے تو راضی ہو گیا ہے تیرے سارے نبی بھی تیرے تو راضی ہو گئے نے تیری اماں فاطمہ بھی تیرے تے راضی ہے تیرے تے ابا علی بھی راضی ہے اللہ دا نبی بھی راضی ہے عرشاں والا خدا بھی تیرے تے راضی ہو گیا اے میرے بیٹے تیریاں ساریاں قربانیاں ویکھ کے اللہ بھی تیرے تو راضی ہے اللہ دا پیارا نبی بھی تیرے تو راضی ہے تیرے والدین بھی تیرے تو راضی ہو گئے نے سارے نبی بھی تیرے تو راضی ہو گئے نے حضرت ابراہیم علیہ السلام نے پتر نو قربان کرن دی واری آئی اکھاں تے پٹی بن لئی پتر دا منہ زمین ول کیتا پترا قربان جاواں تیرے تو اکھاں تے پٹی بھی نہیں بننی پتر دا منہ زمین ول بھی نہیں کیتا بلکہ پتر دیاں اکھاں دے وچ اکھاں پا کے 18 سالاں دا علی اکبر اللہ دے نام تو قربان ہو گیا سامعین محترم جتنا بھی اللہ نے منظور ہے جملے عرض کیتے دوران خطاب اگر کوئی ایسا جملہ زبان چوں نکل گیا ہوئے جو اللہ رسول دی بارگاہ چ پسند نہیں میں معافی دا طلبگار ہاں توبہ کرنا وا آخری پیغام دے کے میں اپنی حاضری مکمل کرنا چاہنا وا اسی الحمدللہ حسینی ہون دا حق ادا پہ کرنے ہاں میں بھی دعویٰ کرنا حسینی ہاں علامہ صاحب تسی زید بکر سارے اسی یہ دعویٰ کرنے ہاں کہ اسی حسینی ہاں دعویٰ دلیل منگدا ہے دعویٰ بولو تو صحیح نہ یار دعویٰ دلیل منگدا ہے آقا حسین نے اپنا سب کچھ تن من دن 72 جڑے نے اپنے بھتیجے بھرا بھانجے بیٹے سارے قربان کر دیتے کس واسطے دین واسطے کس واسطے دین واسطے
قرآن واسطے نماز واسطے اگر شہزادہ علی اکبر کربلا دی تپدی ہوئی ریت تے کدی اذان نہ پڑھ دے اج تانوں مسیتاں چ اذاناں نظر نہیں سناونیاں کدی آپ آخری سجدہ کربلا دی ریت تے نہ کر دے سانو کوئی بندہ نمازی نظر نہیں سی آنا یہ سب کچھ آپ دی مرہون منت ہے آپ نے دین دے واسطے سب کچھ قربان کیتا ہے اسی حسینیاں تے کیا ہن اساں اے ویکھنا ہے ساڈے گھر دے اندر دین نظر آوندا ہے اگر دین نظر آوندا ہے تے پھر اسی اپنے دعوے وچ سچے ہاں اگر ساڈے گھر قرآن نظر آوندا ہے تے او دے اوتے غلاف چڑھیا اوتے کٹا پیا ہے تے پھر اسی اپنے دعوے دے اندر ناکام ہاں دعوے دے اندر اسی اودوں ہی سچی ہوواں گے جدوں صبح قرآن پڑھاں گے گھر دے اندر نماز پڑھاں گے دین گھر دے اندر آ جاوے گا اصل معنی دے اندر اسی اودوں حسینی کہلام دے حقدار ہوں اللہ رب العالمین اس حاضرین اپنی پاک بارگاہ قبول فرمائے جو احباب نے محبت اظہار فرمایا انتظام کیتا اللہ سب جزائے خیر عطا فرمائے